پٹھواری کے بہت اہم بہت بڑے شاعر جناب ثاقب امام رضوی جو اسی خطے کے بہت اہم شاعر ہیں، بلنے اتھرو انہوں دی شاعری دی کتاب جس کا اجرا بھی وہ کریں گے اور اپنا کلام سے بھی نوازیں گے۔ آپ سب کی تالیوں میں جناب ثاقب امام رضوی صاحب سے کو دعوت دیں گے کہ وہ آئیں اور ہم سب کو اپنا سخن سنائیں۔ جناب ثاقب امام رضوی۔ بلنے اتھرو مطلب جو جلتے ہوئے آنسو ہے نا جی۔ پٹھواریو تیار ہو جو۔ بسم اللہ الرحمن الرحیم۔ بسم اللہ۔ سب تو پہلے تے شکریہ تو ساریاں دوستاں شاعراں ادیباں اور انڈس کلچرل فورم گل اپنی ماں بولی تے وقت دی نزاکت نہ بھی احساس ہے۔ ایک کتاب ہے بلنے اتھرو، اس نے وچ 92 سرکار نی نسبت نال غزلاں اور یہ پٹھواری نی مکمل غزلاں نی پہلی کتاب۔ بسم اللہ۔ تے سب صدر نے اجازت نال سوچاں آن نماشاں بائیاں، سوچاں آن نماشاں بائیاں، اے پٹھواری لفظ پٹھواری آہنگ تے خالصتاً پٹھواری نے اے لفظاً تساں اپنی خدمت پیش کرنا کہ سوچاں آن نماشاں بائیاں، دکھاں نے کمکار، یاداں آن کے ڈیرے لائے بیڑے نے بشکار۔ سوچاں آن نماشاں بائیاں، دکھاں نے کمکار، یاداں آن کے ڈیرے لائے بیڑے نے بشکار۔ تے صدرہ نے اسمانو لے کے ویلے نی گل بجیاں، صدرہ نے اسمانو لے کے ویلے نی گل بجیاں، ہن تے بیڑے کھکھلاں ہوئی گئے کیوں نے اشناکار۔ ہن تے بیڑے کھکھلاں ہوئی گئے کیوں نے اشناکار۔ تے اکھیاں نی سیجل پئی دسنی یاداں نہ سرناواں۔ نجمی صاحب اکھیاں نی سیجل پئی دسنی یاداں نہ سرناواں، دکھاں نال پیالی ماڑی اے ماڑے سکدار۔ دکھاں نال پیالی ماڑی اے ماڑے سکدار، تے پھلاں تے خوشبو نہ گوڑا ساکھ کدے نہ مکسی۔ پھلاں تے خوشبو نہ گوڑا ساکھ کدے نہ مکسی، تو بھی سچ سخن نے موتی ہر پاسے کھلیار۔ تو بھی سچ سخن نے موتی ہر پاسے لشکار، تے سانی پھائی پھسیا بندہ ڈاڈا اوکھا جینا۔ سانی پھائی پھسیا بندہ ڈاڈا اوکھا جینا، اوکھے پند آیاتی آلے کنڈیاں نے پلیار۔ اوکھے پند آیاتی آلے کنڈیاں نے پلیار، تے آنڈ گوانڈ محبتاں آلے کھولی رکھ دروازے۔ آنڈ گوانڈ گوانڈ محبتاں آلے کھولی رکھ دروازے، ثاقب ہن دلاں نی راہ وچ اور نہ کنداں چاہ۔ آنڈ گوانڈ محبتاں آلے کھولی رکھ دروازے، ثاقب ہن دلاں نی راہ وچ اور نہ کنداں چاڑ۔ تے دو شعر ایک اگر بسم اللہ جی اچھا چلو۔ خواب کوئی ادران ترٹا۔ ہاں یہ سوری ابھی ان کے دو شعروں سے پہلے جو اوپر لوگ ہیں ہمارے، اب پنڈال میں آخری ہمارے ایک شاعر ہیں اور اس کے بعد ہمارے مہمانان خاص اور صاحبان صدارت وہ اپنا کلام سنائیں گے۔ تو میں چاہوں گا کہ جو اوپر لوگ ہیں ان کی شعروں کے بعد وہ ذرا سامنے نیچے تشریف لے آئیں۔ بسم اللہ۔ نعمان رزاق جی، خواب کوئی ادران ترٹا، ترٹا ٹوٹ گیا۔ خواب کوئی ادران ترٹا،
फिर आसा ना मान त्रुटा, ख्वाब कोई अदरान त्रुटा, फिर आसा ना मान त्रुटा, मैं ताड़ी दरवटनी अपरूं, दिल आया सा चाण त्रुटा। मैं ताड़ी दरवटनी अपरूं, दिल आया सा चाण त्रुटा, ते एक सुक्की गोगी ना रौला, एक सुक्की गोगी ना रौला, टब्बर सारा खान त्रुटा। एक सुक्की गोगी ना रौला, टब्बर सारा खान त्रुटा, ते तू ना इश्क पटोले खेड़ी, जग सारा समझान त्रुटा, ते किस्मत विच खरोड़ी मंजी, अपरूस ना बाण त्रुटा। क्या बात, वाह। वाह।